واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، مسلسل علماء کرام دے بیانات اور خطابات تسی حضرات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محبت اور محنت دے نال احباب جماعت مرکزی جمعیت اہل حدیث دے ذمہ داران اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان اس پروگرام دا انتظام و اہتمام فرماندے نے، مالک دے حضور درد دل یہ دعا فرمانا، اللہ اپنی رحمت دے نال قبول فرما کے ساڑھے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ اللہ ذوالجلال والاکرام نے تمام مخلوقات جو انسان نو سب نالوں افضل اشرف اعلیٰ اور سب نالوں بہتر بنایا۔ انسان نو افضل اعلیٰ بنا کے بلکہ انسان نال اللہ ذوالجلال نے جتنی محبت فرمائی ہے، قرآن پاک دا اگر بغور مطالعہ کریے تو پتہ یہ چلتا ہے کہ اللہ ذوالجلال نے آدم علیہ السلام نال اولاد آدم نال کنی محبت فرمائی، او دا اندازہ ایتھوں کرو کہ جس خالق و مالک دے کول اتنی زیادہ طاقت ہے کہ آسمان بنائے، زمینہ بنائیاں، چاند، سورج، ستارے، پہاڑ، دریا، سمندر، یہ سارا جہان بنایا، بلکہ ساڈا ایمان اور عقیدہ کہ اس جیسے کئی جہان ایک منٹ دے اندر اللہ بنان تے بھی قادر نے اور تباہ و برباد کرن تے بھی قادر نے۔ اتنی طاقتور ذات اس خالق و مالک نے محبت دا انداز ذرا دیکھیا دے۔ آدم علیہ السلام نو رب العالمین نے چاندے تے کون کہہ کے بنا سکتے سن، قادر سن اس بات تے، لیکن کون کہہ کے نہیں بنایا، بنایا کینجے؟ اللہ ذوالجلال فرماندے نے خلق تو بیدیا، کہو ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں،
آئی جو گئے ہو تو انہیں ایڈے پریشان ہو کہ بہن دی کی لوڑ ہے بہو جی میں مرضی گوڑے گوڑے پھاڑ کے بہو میرا خیال ہے انجی بہنا چاہیے دا جتی گم ہو جائے تے وہ تے لب جاندی ہے تے گوڑیاں دا ذرا مسئلہ بھی ہوندہ ہے اس واسطے بہو جی میں تو آڑا دل کردہ لیکن کم از کم اے پتہ لگدہ رہے بھی خاکی لکھی آلے اللہ دے فضل نال اجے جیون دے بھی نے تے نال جاگ دے بھی نہیں اللہ تو انو جیون دیاں بھی رکھے تے نال جاگ دیاں بھی رکھے توجہ میرے ور رکھیا جے اور اللہ دے قرآن دے الفاظ دے ذرا غور فرمایا جے ابتدا دے اندرنا نبی پاک علیہ السلام دا ایک بڑا پیارا فرمان گرامی میں تو اڈے دامن دی زینت بنانا چاہنا ویسے دے حضور علیہ السلام آپ دی زبان پاک تو نکلیا ایک ایک جملہ ایک ایک حرف ایک ایک لفظ پاکیزہ بھی ہے اور اعلیٰ بھی ہے بہترین بھی ہے اے حضور علیہ السلام دا فرمان گرامی بڑا پیارا سمات فرمان والا آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی ایک دن آقا تشریف فرمانے آن والا نبی علیہ السلام دی خدمت دی اندر حاضری دیندہ آکے عرض کردہ سونیوں میں ایک عرض لے کے آیا گزارش لے کے آیا دوروں کسے پنڈوں چل کے آیا تے آکے عرض کردہ سونیوں منوں کو ایسے خیر والے بلائی والے کلمہ ارشاد فرما دیو یعنی جیڑے میں اپنی زبان تو ادا کردہ رہا اللہ دا ذکر بنا کے اپنی زبان تو ادا کردہ رہا نبی پاک علیہ السلام اس اپنے پروانے نو مسئلہ سمجھان لگے نے پیارے پیغمبر علیہ السلام دی تربیت فرمان لگے نے حدیث پاک اندر موجود ہے اینج ایدہ ہاتھ نبی پاک علیہ السلام نے اپنے مبارک ہاتھ دے اندر پکڑیا ہویا یار اندازہ تے کرونا آج اسیں کسے مولانا صاحب نال حضرت صاحب نال کسے شیخ صاحب تے پیر صاحب نال ساڑا ہاتھ لگ جائے اسی اس ہاتھ نو سنبھال کے رکھنے بھلا حضرت صاحب دے ہاتھ نہ ہاتھ لگا اور یار اونا دی قسمت اونا دے نصیبان دے کیا کہنے جنہ دے ہاتھ مدینے والے دے ہاتھ ویچنے اونا دے نصیبان دے کیا کہنے جنہ دے ہاتھ پیارے پیغمبر علیہ السلام آپ دے مبارک ہاتھاں دے اندر نے اے جو دا ہاتھ نبی پاک علیہ السلام نے پکڑیا ہویا آپ مسئلہ دسن لگے نے آقا تربیت فرمان لگے نے آپ فرمان دے نے کل سبحان اللہ کل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اپنی زبان تو کیا کر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ این لفظانو اپنا ورد بنا لے اور خاکی لکی والے ہو تسی بھی اپنا وظیفہ بنا لو نبی پاک علیہ السلام کو لو ایک گال سن کے واپس چلا گیا تھوڑی دیر بعد نا پھر واپس آیا میرے پاک پیغمبر علیہ السلام نو آگے کہن لگا اے اللہ دے پیارے نبی جی آج جنیاں گلہ تو سامنون دسیاں نے جنیاں باتاں ارشاد فرمائیاں نے آمینہ دے لال جی سبحان اللہ دا مانا ہے اللہ پاک اللہ تسی نہ آکھیا دے اللہ اونو پاک آکھو او سانو گناہاں تو پاک کر دے وے گا اللہ
اللہ پاک سونےو تساں فرمایا الحمدللہ ساریاں تعریفاں اللہ واسطے، اے بھی تے رب دی ذات واسطے۔ اللہ اکبر، اللہ سب نالوں وڈا، محبوب اے بھی اللہ واسطے۔ لا الہ الا اللہ، اللہ ذوالجلال دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اللہ دے پیارے نبی جی اے تے ساریاں گلاں رب واسطے ہو گئیاں نے، تے سونےو منوں وچوں کی لبا گل تے سمجھنا لی نہ سننا لیے۔ اللہ دے پیارے نبی جی اے سارا کچھ تے اللہ واسطے وے، محبوب منوں وچوں کی لبائے۔ ہن پیارے پیغمبر علیہ السلام گل سمجھا رہے نے، آپ فرماندے نے پروانیاں جدوں تو اے گل کہیں گا سبحان اللہ، اللہ تینوں اگوں جواب دیں گے سچ آکھے آئی واقعی میں پاک ہاں، سچ کہہ رہے ہیں واقعی میں پاک ہاں۔ تو آکھیں گا الحمدللہ، اللہ ذوالجلال فرمان گے صحیح کہہ رہے ہیں واقعی ساریاں تعریفاں میرے واسطے نے۔ تو آکھیں گا اللہ اکبر، اللہ ذوالجلال تینوں جواب دیں گے وہ سچ آنا پیا واقعی میں سب نالوں وڈا ہوں۔ تو آکھیں گا لا الہ الا اللہ، اللہ فرمان گے بالکل صحیح ہے، میرے علاوہ عبادت دے لائق کوئی نہیں۔ ہن اگلی گل نبی پاک سمجھان لگے نے، آپ فرمان دین ہن اگے کیا اللہم اغفر لی، اللہم اغفر لی، اللہم ارحمنی، اللہم ارزقنی۔ معنی کی بنے گا اللہم اغفر لی، اللہ میں نو معاف کر دے۔ اللہ فرمان گے جا میں تینو معاف کر دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ محبوب میں تو اڈی عظمت تو صدقے تے سارا جہان قربان کراں تے حق ادا نہیں ہو سکتا۔ کیسی تربیت فرمائی تو سا اپنی امت دے۔ آپ فرمان دے نے کہ اللہم اغفر لی، اللہ میں نو بخش دے۔ اللہ فرمان گے جا میں تینو بخش دیتا ہے۔ تو کہ اللہم ارحمنی، اللہ میرے تے رحم فرما۔ اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا ہے۔ تو آکھیں گا اللہم ارزقنی، اللہ مینوں رزق عطا فرما۔ اللہ فرمان گے جا میں تینوں رزق عطا فرما دیتا۔ یار اندازہ کرو نا، رحم بھی مل گیا، مغفرت بھی مل گئی، رزق بھی مل گیا، تے باقی رہ کے گیا ہے۔ سب کو جی رب العالمین نے عطا فرما دیتا، اور ایتھے ہی بس نہیں، وہ ایڈا بڑا مہربان ہے، انیاں بہتیاں شفقتاں کرنے والا، انیاں زیادہ مہربانیاں کرنے والا۔ وہ تے آپ اپنے بندیاں بلا بلا کے آندا، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، کو لا الہ الا اللہ۔ اور میرے ملن نو لگدا کرایہ نہیں، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکی دار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ
الا اللہ، اور تمنا ہووے جے میرے وال آنے دی، تمنا ہووے جے میرے وال آنے دی، اپنے دل دے حال سنانے دی، کوئی لوڑ نہیں جتی پانے دی گو لا الہ الا اللہ۔ تے گل بڑی پیاری جے، خالی ہاتھ آویں چولی پار دیوا، پردہ ہے کہ نہیں؟ ہولی ہولی بول دے جی میں تو اڈے پنڈ کوئی نہیں پردہ ہے کہ نہیں؟ اوہ خالی منگن والا بنتے صحیح، اور دیکھو لو ترلا کرنے والا بنتے صحیح، خالی ہاتھ آویں چولی پار دیواں، تینوں مال اولاد تے زار دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کو لا الہ الا اللہ۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نال ذرا محبت دا اندازہ فرمایا دے، نبی پاک علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا، طریقہ زندگی گزارن دا مصطفیٰ علیہ السلام نے بیان فرمایا، نبی پاک علیہ السلام دے پوری حیات طیبہ دا مطالعہ فرماؤ، اللہ دی قسم زندگی دا ایک ایک سا آمینہ دے لال علیہ السلام نے ساڑھے واسطے نمونہ بنایا۔ میں عرض کر رہا سا، اللہ ذوالجلال نے آدم تے جناب آدم دی اولاد نال پیار کننا کیتا، محبت کنی فرمائی ہے، غور کرے آجے ذرا، اللہ ذوالجلال جنہیں آسمان بنائے، زمینہ بنائیاں، چاند سورج ستارے بنائے، آدم علیہ السلام نو چاندے کون کہہ کے بنان تے قادر سن، لیکن اللہ نے بنایا نہیں، بنایا کنجے خلق تو بیدیا، جناب آدم علیہ السلام نو اپنے قدرت ہتھاں نال رب العالمین نے بنا، اور بنا کے نا تیار فرما گے، پھر اللہ نے اور زیادہ محبت دا اعلان تے اظہار فرمایا، اعلان خدا بندی ذرا نوٹ فرمانا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال والاکرام قسمہ اٹھا رہنے، فرمایا منو تین دی قسم ہے، منو زیتون دی قسم ہے، منو طور سینہ دی قسم ہے، محبوب منو تواڈے پیارے شہر دی قسم ہے۔ اے میرے مالک جی کیوں قسمہ اٹھا رہے ہو؟ کیڑی ایڈی اہم بات ہے، اسی تے تواڈا ہر فرمان بغیر قسمہ تو بھی منن واسطے تیار، وجہ ایوے تسی خالق ہوتے اسی مخلوق ہاں، تسی داتا ہوتے اسی تو اڈے سوالیاں، تسی مشکل کشا ہوتے اسی مشکلیں چ پہ جان والے ہاں، اللہ تو اڈا تے ہر حکم اسی بغیر قسمہ تو بھی منن واسطے تیار ہاں۔ اللہ پھر تساں ایک نہیں، دو نہیں، تین نہیں، اللہ چار قسمہ کٹھیاں ہی تساں اٹھائیاں، کیڑی ایڈی وڈی گل فرمانا کی چاندے ہو؟ فرمایا میں چار قسمہ چک کے کہہ رہا، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔
میں سب نالو آلہ سب نالو سونا جناب انسان نو بنایا. یعنی اللہ نے محبت دی انتہا فرمائے. ہن اینا پیار کر کے اینی محبت فرما کے تے اللہ ذوالجلال والاکرام نے سانو شتر بے مہار نہیں بنا دیتا. جدھر منہ آئے اٹھا کے چلے جاؤ, جدھر جی آئے ادھر چلے جاؤ, جو زبان تو دل آئے بول چھڑو تے تو انو پوچھن دسن والا کوئی نہ ہوئے. اللہ ذوالجلال والاکرام نے سانو حدود و قیود دا پابند بنایا, حداں قرآن والیاں, حداں نبی پاک علیہ السلام دی سنت فرمان والیاں, اور باقاعدہ رب العالمین نے قرآن پاک دی زبانوں پابند فرمایا. فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. پیارے پیغمبر علیہ السلام دی زندگی دا ایک ایک لمحہ, آپ دی زندگی مبارک دا ایک ایک سانس اللہ نے تو آڈے واسطے کامل تے اکمل تے بہترین نمونہ بنا دیتا. نبی پاک علیہ السلام دی زندگی پاک دے ہر لمحے چو سانو سبق ملدا پیا. نبی پاک علیہ السلام دے کردار تو سانو سبق ملدا پیا. حضور علیہ السلام دی گفتار تو سانو سبق ملدا پیا. نبی پاک علیہ السلام دی سیرت تو سانو سبق ملدا پیا. حضور علیہ السلام دی صورت تو سانو سبق ملدا پیا. ایک ایک لمحہ ایسا دے حضور علیہ السلام دی زندگی نو سامنے رکھ لا. مینوں اللہ ذوالجلال دی قسم ہے, کائنات دے اندر کوئی ایسا انسان نہیں, اور بڑے تو بڑا خطیب کیوں نہ ہوئے, بڑے تو بڑا ادیب کیوں نہ ہوئے, بڑے تو بڑا علامہ کیوں نہ ہوئے, بڑے تو بڑا شیخ تے مفتی کیوں نہ ہوئے, کوئی ایسا انسان نہیں جدے بارے رب العالمین نے فرمایا ہوئے فلاں مولانا صاحب دی ہر گل بغیر سوچے سمجھے من لو, فلاں حضرت صاحب دی گل بغیر سوچے سمجھے من لو, فلاں پیر صاحب تے امام صاحب دی ہر بات بغیر سوچے سمجھے من لو, میں جنت عطا کر دیاں گا. ایک ذات مصطفیٰ دیئے جدے بارے فرمایا میرے محبوب دی ہر گل بغیر سوچے سمجھے من لو, میں جنت دا حقدار بنا دیواں گا. اے شرف تے اعزاز صرف مصطفیٰ علیہ السلام نو اللہ نے عطا فرمایا. تے دعا کرو اللہ سانو بھی سمجھن دی توفیق عطا فرما. اساں نبی پاک دی زندگی مبارک تو کی سکھے تے کی سکھنا چاہیے. دعوت ساڈا سارے دا ہی ہے نا, کوئی نمازی ہے, غیر نمازی ہے, کوئی بڑا عامل ہے, کوئی چھوٹا ہے, کوئی گناہگار ہے, خطا کار. دعوت سارے دا کہ سانو نبی پاک علیہ السلام نال عقیدت بڑی ہے, محبت بڑی ہے. میں رب دا واسطہ دے کے ایک عرض کرنا چاہنا وا, جے نبی پاک نال محبت ہے وے تے یقیناً ہے وے. حضور نال محبت گڑبڑ لگ دی ہے بھئی, حضور نال محبت ہے الحمدللہ. گیا گزرے تو گیا گزرے مسلمان, او بھی آندہ بینو نبی پاک نہ بڑی محبت ہے. لیکن گزارش کرنا چاہواں گا اگر نبی پاک نال محبت ہے تے ساڈا لباس نبی جیسا کیوں نہیں. اے گل سوچنا نہیں ہے نا, کلیاں بہ کے, چلو ایتھے نہیں گھر بہ کے, کلیاں بہ کے سوچن والی ہے. دعوی نبی پاک علیہ السلام نال محبت دا, جے حضور نال محبت ہے وے ساڈا لباس نبی جیسا کیوں نہیں. کہ نبی پاک نال محبت ہے وے
ساڈا چہرہ مصطفیٰ جیسا کیوں نہیں؟ نبی پاک علیہ السلام نال محبت ہے وے، ساڈا بہنا کھلونا مصطفیٰ جیسا کیوں نہیں؟ نبی پاک علیہ السلام نال محبت ہے وے، ساڈا کاروبار مصطفیٰ جیسا کیوں نہیں؟ ساڈی زندگی دی ایک ایک آدا نبی پاک علیہ السلام دی سنت دی مخالف نظر آ رہی ہے۔ جی اسی اپنے چہریاں تے ہاتھ ماریے، دعویٰ بڑا کہ مینوں حضور نال محبت ہے، چہرے تے ہاتھ ماریے، حضور دی سنت نظر نہیں آوندے، نبی پاک علیہ السلام جیسی تجارت نظر نہیں آوندے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا سود لینا بھی نہیں، سود دینا بھی، سودی کاروبار نہیں کرنا۔ نبی پاک علیہ السلام دا فرمان گرامی ہے، سود لین والا، سود دین والا، اے دا گواہ بن والا، اے لکھن لکھان والا، اے سارے اے بد نصیب نے جنہ تے اللہ دیاں لعنتاں بس دیاں نے۔ جے دعوی نبی پاک نال محبت دا ہے، نبی پاک نال محبت سونےو، پھر ساڈا کاروبار نبی پاک جیسا ہونا چاہیے، ساڈی تجارت مصطفیٰ جیسی ہونی چاہیے، ساڈے معاملات ساڈا لین دین پیارے مصطفیٰ علیہ السلام جیسا ہونا چاہیے۔ دعا کرو اللہ بنان دی توفیق عطا فرما دے۔ حضور علیہ السلام آپ دی سیرت و کردار تو اساں کی سکھیا، پہلا ہی سال اسی اللہ تے او دے رسول دے فرما بردار بننا، اونا دے حکم تو لامبے چامبے ہونا، لامبے نہیں ہونا، کیوں قرآن جو کہہ رہا اللہ ذوالجلال فرمان دینے محبوب اپنی زبان نبوت و اعلان فرما دیو، اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والو، اپنے آپنو مومن کہلانے والو، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ایمان آندے کنوں نے، ایمان دا تقاضا اے نہیں ایدروں سنی گیا تے ایدروں کڈی گیا، ایدروں سنی گیا تے ایدروں کڈی گیا، اینو ایمان نہیں آندے۔ ایمان کی دا نام سمعنا و اطعنا۔ محبوب اساں تہاڈا فرمان سن بھی لیا تے نال من بھی لیا اے دے ایمان۔ سمعنا و اطعنا، اساں سن بھی لیا تے من بھی لیا۔ اللہ جے سن بھی لوانگے من بھی لوانگے تے پھر لبنا کی ہے، اے بھی تے پتہ لگے نا بندہ ہے ہی لالچی ہے، انسان ہے ہی لالچی ہے، یا اللہ پتہ لگے تے صحیح لبے گا کہ فرمایا میرے قرآن دا دوسرا مقام پڑھ لو، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ فرمایا جیڑا اللہ تے او دے رسول دی گل من لا، اللہ تے او دے رسول دے آکھے لگ جائے، یا اللہ کی ملے گا؟ فرمایا میں رب وعدہ کرنا میں نبیاں دا ساتھ عطا کر دے گا۔ رب دا وعدہ جے، رب دا۔ اسی مولوی ہاں، ساڈے کولوں بھی وعدہ خلافی ہو سکتی ہے، تواڈے کولوں بھی،
تسی خیر نیک لوگ تواڈے کول گھٹ ود ہوندی ساڈے کول ہو جاندی او انسان جو ہے خطاواں تے غلطیاں دا پتلا جو ہوئے وعدہ کاٹا ہو سکتا ہے وعدہ خلافی ہو سکتی ہے میرا رب وعدہ خلافی کردہ اللہ ذوالجلال دا وعدہ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ میں جنت وچ نبیاں دا ساتھ عطا کر چھڑا دعا کرو اللہ سانو سارے نو نصیب فرما دے آمین تے کہہ دے اللہ اور میں تے کہا کرنا حضور علیہ السلام دا گوانڈ مکے لب جائے اے بڑی بڑی گل نبی پاک علیہ السلام دی ہمسائیگی تے حضور دا گوانڈ مدینہ پاک لب جائے بڑی بڑی خوش نصیبی ہے او دی قسمت دے کیا کہنے جنہوں رب جنت وچ نبی دا گوانڈ نصیب فرما دے حضور علیہ ساڑیاں تے سوچاں بدل گئی ہیں نا نبی علیہ السلام دے ایک بڑے پیارے صحابی رات نہ ساری حضور دے در اقدس تے گزار چھڑی کادے واسطے نبی پاک باہر تشریف لے آنگے پچھلی رات تے ظاہر بات ہے قضائے حاجت واسطے جانا ہے آپ نے وضو فرمانا ہے تے میں حضور دی خدمت کراں گا تے نبی دعا دے دے رات ایسے حالت گزر رہی ہے پچھلی رات نبی علیہ السلام اٹھے روٹین دے مطابق باہر تشریف لے آئے پیارے پیغمبر علیہ السلام قضائے حاجت واسطے تشریف لے جانا چاندے نے اے جلدی نال پانی دا برتن لے آکے نبی پاک علیہ السلام نو پیش کیتا حضور قضائے حاجت تو واپس تشریف لے آئے ہن آقا وضو فرمانا چاندے نے انہا پانی دا برتن پھڑیا تے نبی پاک علیہ السلام نو وضو کروان لگ پیا ایک گال خصوصاً نوجوانوں نو میں گزارش کروں گا ایک گال ذہن چ رکھیا دے وڈیریاں دی خدمت کرو انہاں دی عزت کرو انہاں دے دلوں تکے نال دعاواں نکل دیاں ایک کہ کسے نو کہہ کے دعا کروانا حضرت صاحب مولانا صاحب شیخ صاحب مفتی صاحب علامہ صاحب استاد جی میرے واسطے دعا کریا جے اے بھی جائز ہے دعا کروانا زندہ بندے کو لو اللہ دے ولی کو لو دعا کروانا جائز ہے کروانی چاہیے دی ایک ایوے کہ او دی خدمت کر او خوش ہو کہ آپ تینوں دعاواں دے خوش ہو کہ آپ تینوں دعاواں دے او دا تسی اندازہ کرو ہاں راہ جاندے ہاں کسے وڈیرے ماں جی نو یا بابا جی نو باؤں پھڑ کے سڑک پار کرا دئیے نا وہ دعاواں دے ٹیر لا دے دیں پتر اللہ تینوں مدینے لے جائے ماں اوری مدینے اوراں کھلون دے ہی نہیں اللہ تینوں مکے لے جائے اللہ تینوں حج کرا دے اللہ تینوں عمرہ کرا دے یہ تکے نال دلوں دعاواں نکل دیا نے آمینہ دے لال علیہ السلام نو پانی لے آندہ وضو کروایا میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے اینو آندے جے دلوں دعا نکلنا آپ فرماندے نے کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا ہن ساڈے ارگا ہوندا تے ہوندا حضور اور کسے کھاتے جو گا نہیں تے کونسلر تے میں محلے دا بانی سکنا ہوا نا کوئی دعائیں انج دی فرما دیو کوئی کاروبار ود جائے کوئی باغ بہار ہو جائے کوئی کھجوراں انگوراں دے باغ لب جا نا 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 ساڈی نظر دنیا تے اونا دیاں نظراں جنت تے ساڈیاں نظراں دنیا تے اونا دیاں نظراں اللہ دے جنت تے آپ فرماندے نے کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعا کر چھڑا تے عرض کردہ سونیو منگنی لگے ہو تے دعا کر دیو اللہ جنت وچ تواڈا گوانڈ نصیب فرما دے حد
حد ہی مکا دیتی ہے منگن والی۔ آقا جے منگن ہی لگے ہو دعا فرما دے ہو اللہ مینوں جنت تہاڈا ساتھ نصیب فرما جڑے، اور پتا دے اوتھے تے بہاراں ہی بہاراں موجاں ہی موجاں نے، اللہ دیاں رحمتاں ہی رحمتاں دے می بس دے ہونے نے۔ اور میں کہا کرنا وا ایتھے آئے ہو مسجد دیاں دریاں تے بیٹھے ہو، مسجد دیاں صفاں تے بیٹھے ہو، علماء کرام کرسیاں صوفیاں تے بیٹھے نے، اور او منظر کیسا پیارا ہوئے گا، متکئین علی فرشن متکئین علی فرشن بطائنها من استبرق وجن الجنتین دان فبأی آلاء ربکما تکذبان۔ کیسا منظر ہوئے گا، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ دعا کرو ہاں اللہ سانو اتھے بھی کٹھیاں کر دے، کہہ دیو آمین۔ تہاڈا جے کھاکی لکی چھڈن نو جی نہیں کردا پیا، ہوئے آمین کا وہ جنت لب جاتے اور کی چاہیے، اللہ جنت چے کٹھیاں فرما دے۔ ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، منہ جو پانی تے نہیں آئے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، صدا رہن والی جوانی ہوئے گی، بجھی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، صدا رہن والی جوانی ہوئے گی، ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، داڑی مچ کولو، اے تو آڑے مطلب دی گال جے، داڑی مچ کولو شکل بے نیاز ہوئے گی۔ جنتیاں دی داڑھی کوئی نہیں ہونی، یہ پکی گل، اکیاں منہ تے ہاتھ مارے لے بھی موجاں لگ گئیاں، ایتھے بھی کوئی نہیں اوتھے بھی کوئی نہیں، ایتھے رکھنی پے گی، ایتھے کچھ نہ کچھ کرنا پے گا۔ کیوں؟ حوض کوثر تے جانا ہے تے محبوب ویکھ کے تے اے نہ کہہ دینو تیرا تے چہرہ ہی ساڈے نال نہیں رلدا، تیری تے شکل ہی ساڈے نال نہیں رلدی۔ اللہ نہ کرے، ہزار بار نہ کرے، اللہ سانو قیامت دے دن دی رسوائیاں تے ذلتاں کو لو بچا کے رکھے۔ داڑھی مچ کولوں شکل بے نیاز ہوئے گی، حسن یوسف دا داود دی آواز ہوئے گی، اور 32 سالاں دے جوان اوتے سارے ہوئے گے، 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، کھاندے ون تے سونے اوتے پھال ہونگے، موجاں لگیاں نے، کھاندے ون تے سونے اوتے پھال ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے۔ ایتھے دے ماشاءاللہ 4 لاکھ نو تولا پہنچ گیا، نظر بد دور اجے خورے کتھوں تک جانا ہے، تے اوتھے نبی علیہ السلام فرماندے نے ایک جنت ایسا او دی ایک اٹ چاندی دی تے ایک اٹ سونے، میں قربان جاواں، کھاندے ون تے سونے اوتے کھانے ہونگے، کھاندے ون تے سونے اوتے کھانے ہونگے۔ مولا کریم اپنیاں رحمتاں دا نزول فرمانا، جنت ہور بھی بڑیاں نعمتاں، میں اس پاسے نہیں جانا چاہتا، میں انہاں دا تذکرہ اس وقت کرنا وقت دی قلت دے مناسب نہیں سمجھدا، غور کرے آدھے، کھاندے ون تے سونے اوتے پھال ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے۔
وچ جنتاں دے عجب نظارے ہونگے پروانیوں قرآن دے غور کرے آجے اللہ ذوالجلال فرماندے نے میرا وعدہ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ یعنی اللہ تے او دے رسول دی گل مننی ہے۔ ہن نبی پاک علیہ السلام آپ دی ذات گرامی نو رب العالمین نے ساڈے واسطے کامل اکمل تے بہترین نمونہ بنایا۔ اس پاک پیغمبر علیہ السلام دی ایک ایک ادا نو اساں اپنی زندگی دا حصہ بنانا، اپنی زندگی دا مرکز تے محور بنانا۔ حضور علیہ السلام دی سیرت دے ہر قول تے فعل تو اساں فائدہ اٹھانا تے اپنی زندگیاں نو او دے مطابق بنانا، او دے تو اساں سارے آنے سبق حاصل کرنا کہ نبی پاک علیہ السلام دی گھریلو زندگی ہے، او دے تو اساں سبق سیکھنا۔ نبی پاک علیہ السلام دی معاشرے دی زندگی ہے، اساں او دے تو بھی سبق حاصل کرنا۔ نبی پاک علیہ السلام دی زندگی دا حصہ میدان جہاد دے اندر اساں او دے کولوں بھی سبق حاصل کرنا۔ ہن ذرا غور کرے آجے نبی پاک علیہ السلام تو سبق کی حاصل کرنا۔ حضور علیہ السلام آپ گھر دے تے اپنے گھر والیاں نال کیسا سلوک فرماندے او بھی ویکھنا تے او دے تو سبق حاصل کر کے ویکھنا ہے کہ ساڈا گھر دا ماحول کی ہے۔ نبی پاک علیہ السلام دے گھر دا ماحول بیویاں نال حضور علیہ السلام مشورہ بھی فرماندے، اہم معاملات جتھے مناسب سمجھے اللہ دے پاک پیغمبر اپنیاں گھر والیاں نال مشاورت فرماندے، اہمیت دیندے۔ ساڈی تو سوچ کئیاں دی ہوندی ہے نا، رن پیر دی جُتی کسے پائی نہ پائی، وہ آندی ہے میں جُتیاں تے سلیپروں گھٹ تم ہی نہیں، عزت کرو تے عزت تہاڈا کوئی پروگرام نہیں، عزت کرو تے عزت کراؤ۔ انہوں اللہ نے تیرے نکاح دیتا ہے، تیرے بچیاں دی ماں ہے، او دی اہمیت ہے، اور تیرے بچیاں واسطے رب دے پاک پیغمبر نے فرمایا اس ماں دے قدمہ تھلے رب نے جنت رکھ چھڑے ہیں۔ ازیاں نے پیر دی جُتی او دی کی حیثیت، بڑی حیثیت اسلام، اور خود نبی پاک علیہ السلام اپنیاں گھر والیاں نال مشاورت فرماندے۔ حضور جدو عمرہ ادا کرنے واسطے تشریف لے گئے نا، مکے والے نے آپ دا رستہ روک دیتا ہے، کہنے لگے ایسا مکے نہیں داخل ہون دے۔ نبی علیہ السلام حدیبیہ دے مقام تے صحابہ نو نال لیا، حضور حدیبیہ تک تشریف لے آئے تے جڑے رپورٹر سن مخبر سن انہاں آ کے خبران دیتیاں سونے ہو مکے والیاں نے پروگرام بنایا، حالات جیسے بھی ہون اسا محمد نو مکے نہیں داخل ہون دینا صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال علیہ السلام حدیبیہ دے مقام تے پڑاؤ کر لیا، صحابہ نبی علیہ السلام دیتے تشریف فرمانے، مکے والے نال کچھ معاملات طے ہوندے نے پہ، مذاکرات چل دینے پہ، مکے والیاں دے قاصد سفیر نبی پاک علیہ السلام دے کول آئے نے، آپ نے اپنا سفیر بنا کے جناب عثمان رضی اللہ تعالی عنہ نو مکے دی طرف روانہ فرمایا۔ جڑے مکے والے نبی پاک علیہ السلام نال مذاکرات کر دینے پہ، آن والا ایک آیا، حضور علیہ السلام دیاں فوجاں دا
माहौल वेखिया खुदा दी कसम हैरान हो शशदर ही रह जांदा है। इंज भी वाला कोई अपने लीडर नाल प्यार कर देने वाला इन्नी मुहब्बत भी कोई अपने सिपा सलार ते अपने लीडर नाल कर देने। ये कोई वजह जदों वापस मक्के गया ना मक्के वाले पूछया सुना बई उर्वा दुश्मन दियां फौजां वेख के आया की हालात दा जायजा लैके आया। उन्हें आके आओ मक्के वाले हो जिवें दे यार मैं मुहम्मद दे वेखे ने कायनात विच किसे दे वेखे ही नहीं। की वेख के आया आंदा कहे उर्वा सकफी कुरैशानू जाके मैं शाहां दे शाही दरबारानू डिठा पर जमाने च इंज दी मिसाली नहीं मिलदी जिवें मैं मुहम्मद दे यारानू डिठा। की वेख के आया आंदा वजू कतरे गिर दे ओ भज भज के पकड़न वजू कतरे गिर दे ओ भज भज के पकड़न मोहब्बत नाल मल दे रुखसारा नू डिठा और डिगे थुक दी एक छिट भी ना जमीन उते मैं ऐसा किते भी नजारा नहीं डिठा। वो आंदे ने ओ गया चंगा भला से ते आया ते उन्हां दी तारीफां करी जाना तेरे ते भी उन्हां दा कोई दम शम चल गया। उन्हां आखिया मैं हकीकत तुहाडे सामने रखन दिया वां। खैर गल सुलह ते आई सुलह कर लो जी। मेरे आका फरमाते ने मैं ते आया ही सुलह वास्ते मैं ते लड़ाई दा कायल ही नहीं मैं ते झगड़े दा कायल ही नहीं। सुलह कर लो सुलह होने लगी है कह लगे जी साड़ियां कोई शर्तां ने फरमाया दसो कह लगे 10 साल तक आपस च जंग नहीं होए। आका फरमाते ने सानू मंजूर। दूसरा नंबर ऐद का तुसी उमरा नहीं कर सकते अगले साल आ जाएगा। फरमाया सानू ये भी मंजूर। जेड़ा अकलमंद ते सियाना ते दना ते फहमो फरासत दा मालिक लीडर हुंदा है ना वो अपनी कौम नू अजमैश च नहीं छेती कीतिया बंद। फरमाया सानू ये भी मंजूर है। अच्छा जी एक और शर्त है कि जेड़ा बंदा इन्हां 10 साल साडे तो मुसलमान हो के तुहाडे अल तुर जाए वो तुसां वापस करना ते जेड़ा तुहाडे वालों को छड्ड के साडे अल आ जाए असां वापस नहीं करना। हुजूर फरमाते ने सानू ये भी मंजूर। सानू हद होगी। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु तुहानू पता बड़े जलील कदर ते बड़े बहादुर बड़े जर्री इंसान सन और बड़े नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी। अर्ज करते ने हुजूर है ते बाकी गल्लां भी इंज दियां ही ने असी ज़ेन लैके आए हां इहराम बन के आए हां उमरा करना आए हां ते रस्ता साड़ा इन्हां रोक दिता है ते ऐ ते सरासर बेइंसाफी है भाई साडा बंदा उधर जाए ते ओ वापस ना करन उन्हां दा साडे अल आए ते असी वापस कर दईए। हुजूर ते बड़ी माड़ी गल है। नबी अलैहिस्सलाम फरमांदे होणगे उमर परेशान क्यों होना सानू छड्ड के जांदा ही कोई नहीं। सानू छड्ड के तुहाडा कोई प्रोग्राम बनदा पिया सानू छड्ड के जांदा ही कोई नहीं ते जेड़ा सानू छड्ड के टुर जाए सानू ओदी लोड़ ही कोई नहीं। जाए अल्लाह हुण जदों सारे मामला तय हो गया ना सुलह हो गई सैन हो गया हुण नबी अलैहिस्सलाम ने सहाबा नू हुक्म फरमाया भी इत्थे ही अपनी कुर्बानी दे जानवर ज़बह कर दियो इहराम खोल दियो। सहाबा चुके पूरे शौक ज़ौक मुहब्बत प्यार नाल आए सन काबतुल्लाह दी ज़ियारत करने वास्ते। इन्नी परेशानी ते एडी
بد دلی صحابہ دے اندر پھیلی کہ نبی علیہ الصلوۃ والسلام نے جدو اے فرمایا نا بھئی اپنے جانور ذبح کر دیو، احرام کھول دیو، اتھوں واپس جانا ہے۔ غم دی شدت، صدمے دی اینی شدت، صحابہ نو نبی پاک علیہ السلام نے آرڈر فرمایا تے صحابہ پریشانی دے عالم چ بیٹھے نے۔ ہن جڑی گل میں عرض کرنا چاہنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ میری تواڈی اماں جان حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دے نال سفر دے اندر نے، ماں جی خیمے دے اندر تشریف فرما نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام خیمے دے اندر تشریف لے گا۔ بیوی نو اہمیت کنی دیتی ہے، بیوی دے مشورے نو کیویں نبی پاک نے پسند فرمایا، نال انہاں دے مشورے تے آقا نے عمل بھی فرمایا۔ آپ فرماندے نے ام سلمہ اے پروانے دیوانے کٹ جان والے اشاریاں تو تے میں آکھے ابھی قربانیاں کرو تے صحابہ اپنی اپنی جگہ بیٹھے نے، احرام نہیں کھولے، کی کرنا چاہیے؟ بیوی دے محسیندہ نے کوئی ایدی کی حیثیت، نبی پاک حیثیت دے رہے ہیں۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے کی کرنا چاہیے؟ ماں جی عرض کر دیا نے سونیو غم دی شدت پریشانی بہت زیادہ تے آقا تسی انج کرو باہر تشریف لے جاؤ، کسے نو آکھیا جنا باہر تشریف لے جاؤ، اپنا جانور ذبح کرنا شروع کرو تے حضور سونیو تسی ویکھو گے تواڈے پروانے تے تواڈے تو پیچھے ہٹ ہی نہیں سکدے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نکلے، اپنا قربانی دا جانور پکڑیا، قربانی کرن دا ارادہ فرمایا، نبی دے پروانے جھٹ نہیں لایا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ویکھ کے اپنے جانور ذبح کر دیندے نے تے اپنے احرام کھول دیندے نے۔ سونیو نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دی گھریلو زندگی ہے تے سبق سانو بھی دے تو کوئی حاصل کرنا چاہیے کہ نہیں؟ ساڈا حال کی ہے، ساڈا دوہاں پاسے حال ہے، بیبیاں ویکھ لو تاں بیبے ویکھ لو تاں، برداشت ہے ہی نہیں۔ مولانا اگے بیان فرما رہے سن برداشت نہیں تے گھر کیویں واسطے نے؟ ایک جی کسی لے غصے چاہ جائے تے دوجا ذرا چپ کر رہے، بی بی غصے چاہیے تے بی بی اور انہوں چاہیے بھی ذرا کو حوصلہ کر لین، صبر کر لین، تے پاور ہی غصے چاہنے تے پہن اور انہوں کسی لے صبر کر لینا چاہیے۔ تے ساڑھے ماحول کی ہے انہیں ہے جناب باہروں سارے دن دا تھکیا ٹوٹیا کنک وڈ دا آیا، شام نو گھر پہنچیا، او کرمالی اگے ہی گرم بیٹھی سی، آکے آندہ کچھ پکا ہے، انہیں آہو تیرا کلیجہ پکا ہے، کام شروع ہو گیا۔ نہ ادھر صبر ہے، نہ ادھر صبر ہے، نہ ادھر نرمی ہے، نہ ادھر نرمی۔ سونیوں وال سکھنا جے کار وسان دا تے آمینہ دے لال کولوں سکھیے صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے ہر فرمان تو سبق حاصل کرنا ہے، کس طرح غور فرمایا دے، نرمی نرمی پیار پیار۔ حضور علیہ السلام دے کول نہ کسی علاقے دے کچھ لوگ آئے، ایک قافلہ آیا، آکے کہنے لگے اللہ دے پیارے نبی جی حالات بڑے خراب نے، بچے پریشان نے، عورتاں پریشان نے، کھان پینوں شے لب دی کوئی نہیں میسر نہیں آ رہے، آقا ساڈے نال کوئی تعاون فرماؤ، کوئی شفقت فرماؤ۔ آپ فرماتے نے بیت المال ہے تے شے کوئی نہیں، ان میں کتھوں تو آنا تعاون کرا۔ ایک یہودی بیٹھا سی قریب نبی علیہ السلام دے، کہنے لگا جی کوئی نہیں ایڈی پریشانی والی گل، میرے کولوں پیسے لے لو یا کھجوراں لے لو تے جننے لاؤ گے وہ تسی اپنا ویلا ٹپاؤ، انہاں نو دیو، انہاں دی خدمت کرو تے سیزن آئے گا میرے نال وعدہ کر لو اینیاں مینوں کھجوراں دے دیا جے تے چلو انہاں دا بھی کام سور جائے گا، تہاڈا بھی سور جائے گا، میرا بھی سور جائے گا تے چلو۔ نبی علیہ السلام نے دی گل پسند آئی،
پیارے پیغمبر علیہ السلام نے ایدے کونوں لے کے قافلے والیاں دی خدمت فرمائی، تعاون فرمایا۔ ہون جیڑا وعدہ نبی پاک علیہ السلام نے فرمایا سے او اجے وعدہ آیا نہیں۔ تے یہودی اے جیڑا نبی پاک نو آکے ملیا کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم او بھائی میرے کھجوراں واپس کرو۔ آپ فرماتے نے اجے تے یار تیرا وعدہ ہی نہیں آیا، اجے تے دیر پئی ہے، دن پہنے اجے تیرا وعدہ نہیں آیا، جدوں ہی تیرا وعدہ آئے گا سی تیریاں کھجوراں تینوں واپس لٹا دیاں گے۔ ہن ایدا جواب سن لو، پتہ کی آندا ہے؟ کہن لگا آہو مینوں اگے ہی پتہ لگا سی سجیوں کھبیوں بھئی تسی کسے کو ادھار لے کے واپس کر دے ہی نہیں، استغفر اللہ۔ مینوں سجیوں کھبیوں پتہ لگا ہے تواڈے چ بڑی بری عادت ہے، نعوذ باللہ، تواڈے اندر بھی، تواڈے وڈیاں چ بھی، تواڈے پیو دا، تواڈا سارا خاندان ہی نعوذ باللہ انج دا شاہ لے لیندے ہو تے واپس کرن دی پھر تانوں یاد ہی بھول جاندا، واپس کر دے ہی نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ جذباتی ہوئے نے، تلوار ہاتھے جو بڑی ہے، فرماندے نے بکواس بند کر لے، اگر مینوں نبی پاک علیہ السلام دا پاس نہ ہوندا میں ہن تک تیری گردن اڑا کے محبوب دے قدمیں چ رکھ دیندا۔ خبردار اپنی زبان بند کر۔ واہ سونیو رب نے تانوں ایڈا بڑا حوصلہ عطا فرمایا۔ ایتھے پنڈ دے چودھری نمبردار نو کوئی جا کے انج دی گل آکھے تے کی اشر کردا ہے، یہ تانوں سانوں سارے نوں پتہ ہے تے نبی پاک دا جواب سنن والا دے۔ آپ فرماندے نے عمر ماڑا کیتا ہی انج نہیں سی تینوں کہنا چاہیے۔ انہیں بدتمیزی بھی کیتی ہے، الفاظ غلط استعمال کیتے نے، وعدہ بھی اجے نہیں آیا۔ آقا فرماندے نے عمر تینوں انج نہیں سی کرنا چاہیے، تینوں کرنا چاہیے سی مینوں آکھیاں کہ جناب وقت نال پیسے واپس کر دینے چاہیے نے، جو وعدہ کیتا ہے انہوں آکھیاں جناب اجے وعدہ نہیں آیا تے وعدے دے مطابق پیسے تو آنوں مل جان گے یا کھجورہ مل جان گیا۔ عمر نہیں ہو اچھا کیتا، ہن انج کر انہوں نال لے جا بیت المال چلا جا، او تو جا کے دیاں کھجوراں جیڑے وعدہ ہویا او کھجوراں انہوں دے تے نال کوئی 10-20 کلو کھجوراں ود دے دیں۔ نال لیا بیت المال چلے گئے، کھجوراں دیاں دیتیاں کو 10-20 کلو اضافی۔ کہنے لگا ایک ہی، کہنے لگے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا سی جیڑیاں سخت گلاں کیتیاں نے انہاں دے بدلے نو زیادہ اضافی کھجوراں دینیاں نے۔ کہنے لگا عمر منوں سے آنا ہے کون؟ فرمایا نہیں میں نہیں پہچاندا۔ کہنے لگا میں یہودیاں دا بہت بڑا عالم دین ہوں، میں تورات انجیل اندر ساریاں نشانیاں نبی پاک علیہ السلام دیاں پڑھ چکے ہوں، منوں یقین ہے اللہ دے سچے نبی نے ایک نشانی رہ گئی سی تے اجے مینوں کو موقع نہیں سی بندا پیا، موقع بن گیا۔ نشانی ایک رہ گئی سی، او برائی دا جواب برائی نال نہیں دے گا۔ اے نشانی رہ گئی سے کوئی سختی کرے گا تے او محمد اللہ دا نبی نرمی کرے گا۔ اے میں تے اے تجربہ کرنا چاہندا سا، اے عمر پھر گل سن لے، ہن کھجوراں بھی نبی دیاں تے کھجوراں والا بھی نبی دا۔ اسیں تے ماں جمے سکے پرا دی گل برداشت کرنے واسطے تیار نہیں، اسیں تے اپنیاں سکیاں پہنا عمرہ گزر گئیاں نے انہاں دا بوہ لنگن واسطے تیار نہیں، اسیں اپنے سکے ماں باپ نال تلخی ہو گئی ہے او دے نال کلام کرنے واسطے تیار نہیں۔ سونیوں نبی پاک علیہ السلام نے سبق دیتا، امت نو درس دیتا نرمی والا، امت نو درس دیتا پیار والا، امت نو درس دیتا محبت الفت عقیدت والا۔ اس سبق نو آج اسی اگر اپنی زندگی دا مرکز و محور بناواں گے پھر انشاءاللہ الرحمن اوہی عزت، اوہی عظمت، اوہی وقار اللہ سانو نئے سرے پھر نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت